سونا پیغمبر جدو کرداسی تلاوتا تانو سواد آیا نا ہونے تے مینوں بھی آیا ہے اللہ پائی دی عمر چ برکت پائے پھر آخری گل لینا آخری گلا او سونا پیغمبر جدو کردا سی تلاوتا چپ چپ کے کافر سنن بناوند سی عادتا سن کے پاندے کئیے نے سادتا دس مٹھاس اس جگ تو وکڑی نیاری آ دس مٹھاس اس جگ تو نیاری آ قرآن دی تاثیر لوکو بہت پیاری آ کدے رات دے اندھیرے اندر پڑھ کے تے ویکھیا کرنا کدے قرآن دیا تلاوت کر کے تے ویکھیا کرنا اللہ ذوالجلال دی قسم اے اک رات دا منظر اے میرا نبی قرآن پڑھ دے میرے نبی دے یاراں نے ویکھیا نبی قرآن پڑھ رہے نے میرا پیغمبر قرآن پڑھ دے صحابہ قرآن پڑھن والے بن گئے اللہ دے نبی قرآن پڑھیا ایویں تے اللہ نے آکھیا او دل ناس قرآن حدیث دا مرکز ہے قرآن فاطمہ پڑھ دیے عمر سن داوے اللہ مقدر بدل دیندا قرآن نبی پڑھ دے سید ابو بکر سن دے رب صدیق بنایا قرآن دے نال جڑ جا قرآن دے نال ابو بکر جڑے رب صدیق بنایا عمر جڑے رب فاروق بنایا عثمان جڑے رب حفص غنی بنایا علی جڑے رب حیدر کرار بنایا امیر معاویہ جڑے رب کاتب وحی بنایا رب دے قرآن نال کالج رنگ دا بلال جڑیا وے رب کائنات نے مؤذن بلال مؤذن اذان بنا چھڈیا وے اور رب دے قرآن دے نال جڑ جا رب دے قرآن دے نال بلال جڑیا وے پڑھدا زمین تے قرآن چلدا زمین تے وے پیراں دا آواز رب کائنات عرش کریم تے سنا رہے نے قرآن پڑھن والا تے بننا قرآن دے نال پیار تے پانا میرے نبی دے یاراں نے نبی کولو قرآن سنیا اک رات دا منظر ہے میرے آقا تشریف لے کے جا رہے نے پھر بہ گئی جواز میرے آقا تشریف لے کے جا رہے نے اللہ دے نبی نے رات دا ٹائم ہے میرے پیغمبر نے ویکھیا ابو بکر دا دروازہ ہے حضرت ابو بکر دا دروازے نال کن لایا شاما پیاں نے آخری گل سناوا میرے ابو بکر دا دروازے تے کملی